نوجوان امام بیچی نے لکھے کہ دن کملی والے صحابہ نے شاہ دی نماز پڑھائی کملی والے آقا نے جڑوے صحابہ بارخی انور کی تو صحابہ نے وکھے او نبی کریم دیا کنج چھم چھم اتھرو نے صحابہ جی خمار کے رونے لگے پائے عرض کی تھی کملی والے روتے کیوں عرض کی تھی سنے آوان یہ کسے دکھ دیتے سانو دسو پتر ظلفاں تو باور دائی آئی میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں عرض کی تھی ماں یا رونا کیوں ہے فرمایا صحابہ میں نے ماں دی یاد پیوں دی ہے میں نے ماں دیا یاد آئیوں دیا نہیں اے لگیاں والے چپ نہیں کر دے تے دیا لکھ دلہ سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے کہ دنیا ڈاڈی تے اسیاں موڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جناؤ دے او جاون کیڑے پاسے دیوالی نے فرمایا صحابہ اج میرا جی کر دے اج کدے میری مایا مینا زندہ ہوں دی حجرے چے مایا مینا بیٹھی ہوں دی میں عشاء دی نماز پڑھ داؤ میری امی دی آواز دی وے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دے کدے ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں کتھوں لے کے آواں جو ویلے میری ماں کدے زندہ ہو جائے یہ سا فرما دینے بے شک مگروں لذت دین دی تے بات دا نواں والی پھر نہیں لب دی دنیا اندر اے الفت ماں والی پھر نہیں لب دی دنیا اندر الفت ماں والی نوجوانوں 6 سال دی عمر ہوئی نا میرے نبی دی تھی جدو اماں حلیمہ میرے نبی نو پال کے تے حضرت آمینہ دی گودی چلے آکے رکھے 4.5 سال دا پال کے تے اماں حلیمہ دے گئی تے 6 سال دی عمر تک میرے نبی نو ماں نے پالیا بچپن رسول تے کہ دن حضور باروں گھر آئے ہر کمرے چ ویکھیا پر ماں نظر نہ آوے بچہ باروں آوے تے سارے گھر والے گھروں من ماں نظر نہ آوے ہائے ہائے یار جدو رات نو بچہ اٹھ کے روندہ نا پھلرمان برادران عابد صاحب ادھی رات ویلے بچہ روے نا تے پھوپیاں جڑیاں سارا دن بچے دا منہ چوم دیاں او باپ جڑا سارا دن کندیاں تے کھڑاندا تے او چاچے جڑے سارا دن چیزاں لے کے دیندے تو دادا جڑا سارا دن کھڑاندا نا او بھی ماں نو کہندا ہے انہیں چپ کرا ادھی رات ویلے بھی بچہ روے تے چپ ماں ہی کرا دی ہے یار بچہ سارے دی گود چ روے نا تے ماں دی گودی چا کے نو سکون ملتا بچہ بارو گھر آوے تے ماں نظری نہ آوے تے بچہ بے چین ہو جاندہ ماں کتھے بلا تشبیہ کہہ رہے ہیں میرے نبی گھر آئے تے ماں نظری نہ آوے تے میرے آقا دی کچھ اتھرو تے 6 سال دا بچپن رسول تے آسمان والوے کے رو پہ تے رو کے حضور کہندے نے ابو تے پہلے کوئی نہیں تے میری امی کتھے پتہ نہیں کس لہجے نہ میرے نبی نے اللہ دی بارگاہ چ عرض کی تھی کہ اللہ نے اپنے معبود دل انور چ الہام کیتا کہ سونے ماں کمرے چ پہ روندی حضور توڑ کے کمرے چ گئے دیکھا تے ماں نکرے بہ کے پہ روے گوڑیاں تے سر رکھیا تے سیدہ آمینہ زارو کی تار پہ روندی جا کے میرے نبی نے ماں دے گلے چ ماما پائیاں تے ماں دے لباں تے لب رکھ کے عرض کی تھی امی میں تے سارے جگ دیاں روندیاں ماما چپ کرانا ہے تسی میری ماں ہو کے کیوں پہ روندے ہو امی کیوں رو رہے کنے دکھ دیتا ہے دکھی ہے دی گل دکھی ہے یان ہے
سیدہ آمینہ پھڑ کے سونے نو متھا چم کے سیرے لا کے تے آکھے سونے میں کوئی غم نہیں، میں کسے کچھ نہیں آکھیا۔ امی روندے کیوں؟ سیدہ آمینہ فرما دیا سونے میں تیرے باپ عبداللہ دی یاد پئی ہوندی تھی، اج میں عبداللہ دی یاد آئی، اج میرا دل کرتا ہے میں تینوں مدینے عبداللہ دی قبر تے لے جاواں، تے جا کے مدینے تینوں عبداللہ دی قبر تے کھڑیاں کر کے پوچھاں عبداللہ تسی تے مینوں کلیاں چھڑ کے دنیا تے آگے پر آ ویکھ میں تیرے گلشن چ کڈا سونا پھول محمد لے کے آئی ہاں۔ میرے آقا دی 6 سال دی عمر پر جدو ماں نوں روندا ویکھیا دوڑ کے میرے نبی جا کے دادے دی گود وچ بیٹھ گئے، تے دادا جی دی داڑھی نہ کھیل کے نہ تھوڑی دیر تے نبی پاک فرماندے نے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں، تے دادا او جی دی کل کائنات ہی مصطفیٰ ہے۔ دادے نے گھٹ کے جپھا مار کے آکھیا سونے تو کدے مانگ کے بیکھتے صحیح میں پوری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے ماں۔ میرے نبی نے اپنے بچپن او معصومیت والا رسول کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اپنے دادا جی نے فرمایا دادا جی اجازت ہوئے تے امی نال نانکے مدینے ہوا وہاں۔ دادا جی نے اس ویلے قافلہ دا انتظام کیتا تے او حبشان عورت جدا نام برکت بی بی تے کنیت ام ایمن جنہیں بچپن تو نبی نو پالیا اس حبشان عورت نو میرے نبی دی خدمت علی نال بھیجیا۔ نوجوانوں میرے نبی دے نانکے مدینے تے حضور دے ابو جی دی قبر اج بھی مدینے، حضور اپنے بچپن چ اپنی امی نال مدینے اپنے نانکے آئے۔ 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزاریا، اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی تے جدو 1.5 مہینہ مدینے رہ کے حضور مکے وال واپس قافلہ ٹریا نا تے حضور اپنی امی دی انگلی پکڑ کے نال جا رہے۔ اچانک ایک رات پہاڑی آئی جدا نام مقام ابوا، اس پہاڑی تے آ کے حضرت آمینہ نو بڑا شدید بخار ہو گیا، بخار دی شدت نہ حضرت آمینہ نو غشی دے دورے آ رہے، بار بار بے ہوش ہو رہی ہیں، نبی پاک دی گودی وچ ماں دا سیرے اتھرو حضور تے ماں دے چہرے تے ڈگ دے۔ نوجوانوں جتھے مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے، پہاڑ دی چوٹی تے میرے آقا ماں دا سر گودی چلا کے 6 سال دی عمر تے حضور رو رہے، ام ایمن قریب بیٹھ کے رو رہی، ماں بے ہوش ہے تے کون ہے والی رو رو کے پہ آخد نے اماں اکھیا کھول تیرا محمد پہ روند رہی، اٹھا میں سینے نہ لا رہے، کون ہے والی اس درد نہ روئے۔ نوجوانوں سیرت نگاہ اور لکھ دینا میرے نبی دی موت آیا آخری ویلہ آ گیا، اچانک سیدہ آمینہ اکھیاں کھلیاں، ادھر سیدہ آمینہ نو آخری ہچکیاں ہونا شروع ہو گئیاں، میرے آقا موت دی حالت ہے کہ روئی جا رہی۔ سیدہ آمینہ سینے لگا کے کہہ دیا میں سونے رونا، آجا جاندی واری ماں دے سینے لگ جاؤ، تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے، تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے، تینو ام ایمن بھی لوریاں دینیاں نے، آجا جاندی واری ماں کھلو لوری لے لے۔ سیدہ آمینہ جاندی واری سینے نال لایا ہوئے، فرما دیا نے ام ایمن میں ٹر چلیاں، نالے سیدہ آمینہ عربی دے شیر پڑھ دیاں نے، اے شیرہ جب فرما دیاں نے دنیا والے ہو ہر نمی چیز نے پرانے آئے ہو جانا ہے، جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے، ساریاں فنا آئے ہو جانا ہے، میں آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے۔ آخری ہچکی آئی ام ایمن دی گودی چ کملی والا رکھ دیتا ہے، فرما دیا نے ام ایمن میں ٹر چلی ہوں، فرما دیا نے جنہ دیا ماں بچپن چ ٹر جاندیاں نے، وہ پتر دیوارہ نہ لگ کے روندے نے، اور لادا نکراں چھپے کے روندیاں نے، نہیں ام ایمن میں چلی ہوں، میرا محمد روے نو، ادھا باپ کوئی نہیں، اج ماں بھی چلی آؤ، انہیں امی امی کہہ کے رونا ہوئے، یہ رویا میری قبر جرو تڑپ جائے گی۔ فرما دیا نہیں ام ایمن دا خیال رکھنا ہی، انہوں ماما والا پیار بھی دے میں، انہوں باپ والا پیار بھی دینا ہی، انہوں جا کے دادے دی کھودی جے رکھ دے میں۔ نوجوانوں سیدہ آمینہ نے آخری ہچکی لئی، میرے نبی دی ماں دی رو پرواز کر گئی۔ نوجوانوں مکہ بھی دور ہے، مدینہ بھی دور ہے، میرے آقا اس ویلے سے درد نال رہے، آسمان دے فرشتے بھی رونے لگے پہ، فرشتیاں نے عرض کی دیا اللہ محبوبہ نہ لے جو نہیں کری دو، اللہ نے فرمایا چپ کر جو آج میرا تے یار دا معاملہ ہے۔ نوجوانوں میں امن فرما دیا نے